امام حسن دی عمر ہے 2 سال دی، 2 سال دے بچے دی چوری صاحب پتہ ہی نہیں ہوندا، 2 سال دی عمر ہے میرے آقا امام حسن علیہ السلام دی. تے حضور مولا علی گھر تشریف لین تے کھانا تیار سی تے حضور بنت رسول سیدہ فاطمہ زہرا نے فرمایا یا علی کھانا تیار ہے، بیٹھو کھانا کھا لو. آپ نے فرمایا کھانا بعد وچ کھانے ہیں، پہلے جڑی اج حضور تے وہی اتری نو سن لو میرے کو. وہی دا نزول ہوندا سی نا، تے حضور پھر صحابہ نے دسے سن بھی اج اللہ دے اے احکامات آئے نے، اج اللہ دا حکم آیا. تو بی بی سیدہ فاطمہ زہرا مخدومہ کائنات میری آقا زادی نے فرمایا یا علی مینوں پتہ ہے اج کیڑی وہی آئی ہے مینوں پتہ ہے. تو آپ نے فرمایا بھی تانوں کنے دسیا ہے؟ میں تو ہن سن کے اجے آ رہی ہوں، تانوں کنے دسدا ہے؟ آپ نے فرمایا مینوں حسن دس گئے، 2 سال دی عمر دا حسن دس گیا. تو مولا علی فرمان لگے اچھا وہیاں دسن لگ پے ہیں، دسو وہیاں دسن لگ پے. اچھا کل صحیح نا، ہن رات گزری اگو صبح ہوئی نا، حضور مولا علی مسجد نبی گئے، صحابہ کرام مسجد کھچا کھچ بھری ہوئی، آپ ایک سائڈ تے جا کے بیٹھ گئے. 2 سال دی عمر دے امام حسن دوڑتے دوڑتے نانا پاک دی گود وچ بیٹھ گئے. یا بیٹھے نے تے وحی دا نزول شروع ہو گیا. وہی بند ہوئی تے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ اج اے وہی آئیے، اللہ دے اے احکامات آج آئے. احکام بدلتے رہندے سن نا. اچھا وہی دا نزول شروع ہو گیا، امام حسن گود وچ آ کے بیٹھ گئے. جلے وہی رکی، نزول رک گیا. حضور نے سارے صحابہ نے دسیا بھی اج اے وہی اتری گئی. حضور مولا علی سن کے تے فوراً جتی پائی تے آپ گھر آ گئے. گھر آ کے چھپ گئے. حضرت فاطمہ زہرا نے فرمایا کہ بنت رسول میرا دسنا نہیں تسی، بس آپ چھپ گئے نہیں تے جی امام حسن نانا پاک دی گود جھوٹے تے دوڑتے دوڑتے گھر آ گئے. حضور بی بی پاک سیدہ فاطمہ زہرا نے پوچھا بیٹا حسن اج وہی آئیے نانا پاک دے؟ نہ کہا امی جان اج بھی آئیے. سناؤ ہاں بھی اج کیڑی وہی آئیے؟ ہن آپ سنان لگے تے اڑ جاندے نے، پھر دوبارہ سنان لگے تے پھر اڑ گئے، تیسری باری پھر سنان لگے تے پھر اڑ گئے. آپ نے فرمایا بیٹا حسن کی گل ہے، اگے کدے نہیں اڑے ہو اج اڑ رہے ہو؟ آپ نے جڑا جواب امی جان اگے بابا جان لوگ کے سن دے بھی نہیں سن.